سال دا بچہ لے کے آئی مائی نبی پاک دی بارگاہ وچ بچہ بٹھا کے دیوار نال لا کے رون لگ پئی حضور فرمایا بی بی رونے کیوں ہوئے تے کہنے لگی روانا تے کی کرن 9 سال دا ہو گیا ترس گئی کدے ماں آکھے ابو روندا کدے باپ آکھے ایدیاں بھیناں روندیاں کدے ویر گلاں کرے فرمایا بی بی گل کی کہندی کملی والا میرا پتر بولدا نہیں اے گونگا سونیا تے ماں سی نا ہاتھ جوڑ کے کہندی کچھ کر وے سونیا واہ مائی تیرے عقیدے تو ہی صدقے جاواں وہ کعبے وال نہیں نہ گئی تھی تے لکھاں روپیہ لے کے کعبے وال جانے نا وہ کعبے والے دے محبوب کو لا گئی آکھیا جے تو ہی نہ دیویں تے تیرا رب کدوں دیندا ہے کہن لگی وے سونیا کچھ کر وے سونیا اس طرح میرے نبی نے بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سی بچے دی حضور اکھ وچ ویکھ کے نا تے میٹھا جے بولے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ اج میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ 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 دوسری باری نبی کریم نے فرمایا بولے آ کر نہیں فرما بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے آگے سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلاندی رہیاں بولے آ نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولے آ تے تیریاں باجیاں بلاندیاں رہیاں نہیں بولے آؤ اج نبی واری کیویں بول پیا ہے بچہ ماں دے گلے پاواں پا کے کہنے لگا اماں بلایا تے بڑے آنے میں نہیں بولے آؤ محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی